تے سب دیاں سنیے سب کچھ سنیے کدی دل دا حال نہ دئیے تے سرکار دی طرفوں دکھ جے آوے او ہس ہس سے کاجلے پردے میرے اسی پہاڑی طرز چند سخن عرف کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ حضرت قبلہ عالم میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ کھڑی شریف والے فرماتے ہیں چند سخن کتابی درد ہے کیونکہ کچھ دوست اب اپنی چوائس ہوتی ہے